شہر دا قلم اٹھے شہر دا پر بسم اللہ رکھ قلم قدم میدان صفے کرتا سوتے پر نام سید کے سنجا لا کرنا نہ تھا کھنا سوتے بدل لکھ غازی کربلا والے اپنے اتے پاس امام دی پاس اتے لکھ ہر غازی کو سے بے وفا پر ختم وفا عباس آدھے میدان بچوں آواز آیا میں آیا روم تو بچے نام میداہ مارد خوف میرے تو شیر لگے نو کج کتنا ہے در سبتا تاجان شیر خدا دے گج کے توڑ بچ کے مارد آیا ہاں سن گاج گئی دھج بھج آدھے دیکھنا میرے پاس آدھے بلبل سنا کھا چمن مرتضی دی ذرا کر کے نغمہ سرائی سنا تو غازی جریدی دے مارد شکیدی کی میں ہوئی باہم لڑائی سنا دے مارد کو تمثیل مرحب شکیدی عباس دل مرتضی سنا توجہ سنا پر دکھا دے لڑائی دا نقشہ ذکر جنگ پائے صفائی سنا جدا حق دے باطل ہے آم مقابل تم مارد دی پہلی علائی سنا او مودی پکارا تے سیبانی ہارا بیچارہ تے کیوں مشک چائی سنا ای سارے کنارے تے قبضہ اسادہ قضا کنتے تے کو بھنائی سنا توجہ ای سارے کنارے تے ظالم دے ای سارے کنارے تے قبضہ اسادہ قضا کنتے تے کو بھنائی سنا تے عباس سکتا یہ بکواس سن کر آیا جوش اندر وہ غازی جری تک تک پکارا اے مردوں بھارا میدہ ہونے بارا تو چپ کر شکی میں شاہاں دا پانی بھرن کان آیا ایک نیزہ چاہ کے کلا میں جنگ کرن واسطے نہیں آیا سرکار نے حکم دیتے آیا کیوں غرض غایہ کیا ہے میں شاہاں دا پانی بھرن کان آیا تے ہاں کون ان دریا دے مالک دا ہاں میں پٹھایا بہر بار زہرہ دا خالق بنایا اے مردود موزی یہ تے کیا علایا کفر تے تکبر تیرا دل بدھایا جو بن جوڑ زور آ شاہاں کو دکھایا فرمانتے سمجھا ہے کوئی ماشکی سپاہی خبردار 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 میں ہاں علمدار شاہی فرمانتے کیا جانے کمینہ قوت جرار جڑے جاگ دے بیٹھے انہاں نال گل جڑے بندے میرے نال سفر پہ کریں اکرم اللہ خان جڑے بندے میرے تو 3 میل پیچھے رہ گئے انہاں نال گل نہیں سرکار فرماندے کیا جانے کمینہ تو قوت جراراں یا تو سن زمانہ چھکیندے ٹپاراں بھا دید بندو نظر کرن باراں کتی کیا کمائی میرے شاد جارم جو ہک جری مارے موزی ہزاران جہنم پہنچایا صفاتے قطار کتی کیا کمائی میرے شاد جارم جو ہک جری مارے موزی ہزاران جہنم پہنچایا صفاتے قطار خبردار موزی نکھا میں الارم تم مرحب میں دلدار حیدر کرارم دکھیں دہاں دیکھوں خیبر دیا کرام توجہ دکھیں دہاں دیکھوں خیبر دیا کرام تب فرمائے قسم حق دینارا یہ کر جوش مارا بچا ہوش رانا نہیں گئی دوارا کندھی چھوڑ بننے تیرے پیرے دارا قسم حق دینارا یہ کر جوش مارا بچا ہوش رانا نہیں گئی دوارا کندھی چھوڑ بننے تیرے پیرے دارا کندھی چھوڑ بننے تیرے پیرے دارا مگر امر شاہی بادشاہ دا حکم نہیں مگر امر شاہی نہیں بس لاچارا کہ اتنی اجازت توجہ فرمائے مگر امر شاہی میں بھول نہیں ویندا توجہ دے منگا مگر امر شاہی نہیں بس لاچارا مگر امر شاہی نہیں بس لاچارا کہ اتنی اجازت کہ اتنا کریسا کنارے ہبا کر صاف دے سبحان اللہ کبھی تک گھبراہٹ نہیں کر سکتے سرکار صلوات و سلام سرکار وفا نے فرمایا نا میں تک خیبر جاتے بس میں خیبر شکندر تھا کہ میں کوئی عام ماشکی سپاہی سمجھے اور ہویا کیا ادھے سنے حق دے کلمے اہل جفا ٹٹا پار گھوڑے تو جلدی لتھا ادھے بس ہاشمی ہون نہ آلا یہ قوت ہی تا میرے کول آ تے کو پال دے وچ میں کریندا فنا ادے کمر بند اپنا تمہیں کو تھما پکڑ کر بھکاواں تے کو وچ ہوا جو میت تیرا نہ دیکھے بھرا یہ سمجھیں بے شمار ادے بس
زیادہ جوش خروش نہ دکھا، اگر تو بہادر ہے، طاقتور ہے، جنگ جنگی گھوڑے کو لے، قوت آزمائی کریں دیا، زور آزمائی کریں دیا. جنہیں اس نے یہ آفر کی تھی، بس سرکار دا جواب شہری زبانی آدھے سنے حق دا کلمے اہل جفا تٹاپ مار گھوڑے تو جلدی نہ تھا، بس ہاشمی ہون نہ آلا یہ قوت ہی تا میرے کول آ تے کون پال دے وچ میں کریں دا کھنا. دیکھنا میرے پاسے کمر بند اپنا تمہیں کو تھما پکڑ کر بھتاما تے کو بچ ہوا جو میت بھی تیدا نہ دیکھے برا او دے لتھا شیر کر کے یا مرتضی کہ عباس مارے تے گولا کھڑا علمدار شاہی تا مسکرا ہن ہوشیار ہو جاؤ اے اہل ادا مدد کی تھی اللہ تے آل عباد لڑائی تے نقشہ نہ دا دکھا. نظر آندی بھئی لڑائی جڑا جڑا لڑائی نظر آندی بھئی صلوات اچھی پڑھو اللہم منظر دے وچ رکھے حضرت عباس گھوڑے تو لتھن اس دے قریب بن کے زمین کربلا تے بہ گئے. ایک سی میرے پاس تاں لوگ پاس اکرام اللہ خان منظر دے رکھے اس ملعون نے حضرت عباس دے کمر بند چھت پائی. اگلی گل بات شاید زبان حضرت عباس بیٹھے اس ملعون نے حضرت عباس دے کمر بند ہاتھ پائے شاید دا قلم اٹھے شاید کمر بند عباس غازی دے نپ کے لگا زور لامر مارد شکیل لبے زور جتنا زمین کھاوے اتنا مگر شیر دی کون حلاوے دلی. حضرت کمر بند عباس غازی دے نپ کے لگا زور لامر مارد شکیل لبے زور جتنا زمین کھاوے اتنا مگر شیر دی کون حلاوے تلی تے رو کر علایا گیا سر ہنجایا این غازی دی قوت کو ناہم صحیح یہ صحیح ہوندہ ہتھیار نہ لڑتا بے ہتھیار ہو گئے نہ لڑتا کبھی. جیسے صاحبی پوری قوت سر کی تھی چھوٹے عزیز تک پیغام پہنچانے سمجھا کے ذرا پڑھنا چاہتا ہوں. صاحبی پوری قوت سر کی تھی اپنا پورا زور لایا جرات لئی کہ میں عباس کو چاہوں ناکام ہوئے جنہیں ناکام ہوئے اس تبھی تک اس افسوس کیتے ارمان کیتے کہ علم ہی عباس اتنا طاقت والے اتنا زور والے اتنی جرات والے اگر میں کوئی علم ہوتا میں کس سے ہتھیار نہ لڑتا میں نیزے تے تلوار نہ لڑتا لیکن اس نے ارمان کیتا افسوس کیتا ٹھٹا سا بھرا. اس وقت زہرا دی دعا نے کیڑا جواب دیتا کیڑا جواب دیتا ہے ام البنین دے پاک لال نے شاعر نے اسے منظوم کی دیکھنا میرے پاس اتنا سمجھ آ دی اجے کمر بند عباس غازی دے نپ کے لگا زور لوڑ مارد شکی دوے زور جتنا زمین کھاوے اتنا مگر شیر دی کون حلاوے تلی تے رو کر لایا یا سر ہنجایا ای غازی دی قوت کو ناہم صحیح یہ صحیح ہوندا ہتھیار نہ لڑدا بے ہتھیاروں کے نہ لڑدا کبھی اجے ایمان دا کرنا ٹھڈے سادہ بھرنا جٹھا مسکرا کر غازی کری تے فرمایا ہنس کر ارمان خس کر تو کر بار بس کرو موزی نبی. میں راضی امام زمانہ سنا فرمیندر ارمان نہ کر افسوس نہ کر ٹھڈے سا نہ بھر تے جیڑے ہتھیار تے ناز اس سے نال لڑ میں خیبر شکن دلا. اتنا حضرت عباس نے اس کو کھلم کھلا آفر دیتی جڑے ہتھیار نہ مرضی آوی لڑ وہ ہتھیار استعمال کر. میں عام سپاہیاں میں خیبر شکن دا پتراں اس وقت تاریخ حدیث نیدا یا سانگ چاہیے اگلی گل بات شاید زبانی ادے کمر بند عباس غازی دے نپ کے لگا زور لامر مارد شکی لاوے زور جتنا زمین کھاوے اتنا مگر شیر دی کون حلاوے تلی کہ رو کر لایا یا سر ہنجایا ای غازی دی قوت کو ناہم صحیح کہ صحیح ہوندا ہتھیار نہ لڑدا بے ہتھیاروں کے نہ لڑدا کبھی ارمان دا کرنا ٹھڈے سا دبرنا اٹھا مسکرا کر تو غازی جری تو فرمایا ہنس کر نہ ارمان خس کر تو کر بار بس کرو موزی ربی اور سبر تو جباری پکڑ سانگ ناری اڑاری محبت دھرتی ہے سبر تو جباری پکڑ سانگ ناری اڑاری محبت دھرتی ہے مٹھی سانگ آندی تے للکار کیتا توجہ مٹھی سانگ آندی تے للکار کیتا تو غائی جری عادت نیزا کیا باغ نیزے دے چایا. بسم اللہ
تیری خاموشی دی قسم حضرت عباس نے جب اس نے نیزے دا سانگ دا پا کی تے حضرت عباس نے دیکھنا میرے پاس تے منظر دینے جگہ جب اس نیزے دا پا کی تے حضرت عباس نے اس وقت حضرت عباس نے نہ صرف اس ملعون دا نیزے دا وار روکے بلکہ حضرت عباس نے اپنے پاک ہتھاں نال اس ملعون اس دی پلید زین چوں ایویں چایا ایویں باز چڑی نوں چا گیا صرف چایا نہیں اگلی گل تے غور کر او دن نیزا رہیا بانگ نیزے تے چایا دیکھی میرے پاس نیزا رہیا بانگ نیزے تے چایا کیا چایا تبل سرد گردوں گھمایا یا چایا تبل سرد گردوں گھمایا کتان آیا سر شکیدہ زمین تے گویا ٹکرنا دوزخ دی باری کھلی تے جہنم دا سگھا جہنم صدانا تے جتھوں دا ہا اٹھاواں نعرہ بسم اللہ بسم اللہ چاند بندے بیٹھے بسم اللہ نعمت شاہ پچھو بسم اللہ بالکل مفت جنگ کا سامنے بسم اللہ بسم اللہ کرتے تو بغیر نعرہ میرا گلہ نا اس سے جھاڑ جڑا میں جان کرتا اس سے تباہ یقین کرو جتھی میں بھرا پڑھیں ترائی پڑھیں چار پڑھیں دو پڑھیں جتھی جان پڑھیں جان پڑھان دے میرا گلہ نہیں جتھے میں جڑا جان پڑھتا ہوں پتہ نہیں کوئی مخصوص کیفی ہوتے اتنا بادشاہ مجھے کوئی دعا ہے یا حدیع ہے جو بھی ہے اتھی میرا گلہ باندھ ہے گلے اتنا میں زور نہیں اس سے پیچھے بندے جو بالکل مفت پیسہ ہوتے اتھے ضرورت کرتی ہے صلوات سارو جی بڑھو اللہم صلی اللہ محمد علی محمد ہاں جی مارد مخالف تھی کی جتنی دیر مارد نام مصروف جنگ رہے حضرت عباس عمر تے شمر کنارے دے دفاع مصروف رہے بے شمر انہا لشکر جدید چونے ہوئے بہادر جنگ پہلوان کرنل تجرنل 7 صفحہ دی صورت ہدایت خان دریا دے کنارے تے آ موجود کی تے بجا صرف اور صرف یہ آئی انہا اپنی طرفوں دریا دے کنارے دا فرات دے کنارے دا دفاع اس واسطے مضبوط کیتے کہ حضرت عباس کلہ ہو کے ایک نیزہ چاہتے اگر دریا تک پہنچتے سرکار دی جیتی انہاں دی ہار اس سے واسطے انہاں کوشش کر کے 7 صفحہ چونوے بہادر جنگ جوان 7 صفحہ دی صورت آ موجود تے تیری خاموشی دی قسم مارد تو فارغ تھی کہ حضرت عباس جتنا انہاں 7 صفحہ تے دید پہ نا ترائے دیاں دی پیاس تو مرجھائے ہو چہرے تے رونق حضرت عباس نے انہاں 7 صفحہ دو میں ڈٹھے گی میں بکھا شیر شکار کرے میراز اگلا تے میراز کرنا تو اگلا پچھلی انشاءاللہ مہربانی کرے ان کہنا میں باہر ہوں میں پیٹھتا پیانا یقین کرو جڑا بندہ ستا پہ اودی تو میں گارنٹی نہ دینا لیکن مدینے والے سرداروں تو پنی ہوئی خیرات تے ناز جڑا باہر میں ہون پڑھدا ہے جڑا بندہ جاگدا پہ انشاءاللہ او ضرور میرے حق کی دعا ضرور دی زبانی نہ کرے دلوں کرے ذکر سی ضرور لیکن توجہ شرط دیکھنا بات میرے پاس جتنا حضرت عباس کی پڑھیے نا 7 صفحہ دی بسم اللہ گھوڑے کے پاس سے مخاطب ہے گھوڑا یاد ہے نا تلی تک گھڑا دنوں بسم اللہ سرکار نے فرمایا ہے آسے پاسے سجے کبھی تو حملہ نہیں کرنا اور فرات اور تھارے درمیان جڑا آ گئی ہے اس نو معاف نہیں کرنا صاف کرنا نہ کرنا کہ گھوڑا موت کتنے گھن آئی واہ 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 موت کتنے گھن آئی کہ گھوڑا وقت ہن جڑے آ گئے یہ بچ کے نہ بنے یہ وقت عام ہستی دا گھوڑے اکرام اللہ خان یہ حضرت عباس دا گھوڑے اشعل اس نام ہے حضرت عباس اللہ دا ولی ہے آپ نے زمانے دنی ہے جس شاید چاہے کلام پاسا لیکن حضرت عباس یہ گل کی تھی گھوڑے نہ گھوڑے نے مثبت جواب جناب عباس دیتے ہیں اور ایک لازہ مولا ایک لازہ جو کہ میں اپنے اس ساتھی ہتھیار نال کراں جڑا جناب دے پاک ہاتھ چی کیونکہ جنگ کرنے تلوار اور رہوار چلنے تھاڈے پاک ہاتھ اساں تھاری منشا دے مطابق ٹرنے
میری ساتھی یا اس کام میں اس نیک کام میں یہ شے میری معاون مددگار ہے یہ شے میری ہم رکا توجہ یہ شے میرے نال ہم سفر ہے وہ ہے تھوڑا ہتھیار یعنی نیزہ یا تلوار وہ ہتھیار اس نو شاعر نے تلوار رکھے گھوڑے نو آدم رہوا اور تلوار نو ویسے تلوار آدم گھوڑے نے تلوار نال جڑی گل کیتی اسے نو شاعر نے مظلوم کیتا سمجھ عام نہیں اسے بندوق میں جڑا حال دا سی دیکھ رہے میرے پاس منظر دے دے ارے رہنا رکھے تلوار کو میں چلتا ہاتھ چلتی جا ارے رہنا رکھے تلوار کو میں چلتا ہاتھ چلتی جا اے سبے سپنا کو بن دیا تلوار رکھے صفا سات پہنچ گئیاں اینا سکب تو بن دیا یہ آنکھیں باہر جا جہاں مخلوق دیکھے بھا بن دیا اگر ہمارا کہتا ہے کہ ہمیں چلتا ہاتھ چل دیا اے سپنا کو بن دیا تلوار رکھے صفا سات پہنچ گئیاں اینا سکب تو بن دیا یہ آنکھیں باہر جا جہاں مخلوق دیکھے بھا بن دیا آنکھیں ذرا ہوش کریں اتے جوش کروش نو دل دیا کیوں پری سین کھڑی کو لاندی تھی آخر میں چاچا جلدی